سبحوه بكرة وأصيلا سبحان صدق اللہ. الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بغض الصلاة کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. جاندہ ہے تو مل کے میرے نال پڑھ لو. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود. یاد رکھ دے جاؤ سرکار تے درود پڑھنا بڑے احساس والی بات ہے. لیکن کوئی حجریاں وچ بیٹھ کے آکھے میں بڑا درود پڑھنا تے تھانیاں وچ نیتی آبرو نوں کمال کیتا جائے. عدالتاں وچ جناب اعلی قرآن دی جگہ تے کافراں دا قانون لے آیا جائے اور حجریاں وچ بیٹھن والا پیر مولوی صوفی آکھے میں بڑا درود پڑھن والا. میں آکھیا جناب اعلی آؤ میدان وچ. کہندا حالات بڑے خراب نے. میں آکھیا حالات تے اس وقت بھی خراب سن جدوں امام حسین جیسی ہستی مکہ مدینہ جیسی مقدس جگہ نو چھوڑ کے دین کی خاطر کربلا چلے گئے. تیرے تے میرے تے ایسا وقت بھی نہیں آیا. پھر بھی آکھیے حالات خراب. حالات تے اس وقت خراب سن جدو خاندان رسول دن دن بھوکتے بھوک پیون نو پانی بھی میسر نہ آیا. کوئی دودھ دے میں ایسا دن میں چار والی کھاتا. پھر بھی آکھیے حالات خراب. حالات تے اس وقت خراب سن جدو امام زین العابدین جیسی ہستی نو ہتھاں وچ ہاتھ کڑیاں تے پیراں وچ بیڑیاں لا کے قیدی بنا کے چلا دے رہے. تینوں تے مینوں ایک دن بھی ہاتھ کڑیاں لگی ایک دن بھی بیڑی نہ لگی. پھر بھی آکھیے حالات خراب. حالات تے اس وقت خراب سن جنوں سید کفایت علی کافی جیسی ہستی نو تختے دار تے چاڑ دیتا گیا. او میں آکھیا جناب اعلی آپ دے جسم سے گرم استریاں لائیاں گئیاں. جدوں استری اتار دے سن تے ماس نال ہی اتر آندا سی. پھر اس زخم تے جناب اعلی نمک تے مرچا مل دیندے سن. تھوڑے تے میرے تے ایسا وقت نہیں آیا. پھر بھی آکھیے حالات خراب. میں آکھیا درود اور درود والا اسے تے راضی ہوندا ہے جیڑا حجرے وچ بیٹھ کے بھی درود پڑھنا جاندا ہوئے. کدے وقت آئے میدان وچ نکل کے بھی اودا فرق رکھنا جاندا ہوئے. کیونکہ جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے اور نام شاہ